والدین کو دب کے مرن دے دڑکے دے دے اللہ اکبر والدین کی گستاخی کرن دے والدین دی نافرمانی کرن دے فرمایا ہی بندے تے بھی اللہ دی پھٹکار ہے اللہ دی لعنت ہے آؤ ذرا دیکھو سارا معاشرہ کی میں سترے اللہ دی رحمت کی میں آوے اللہ اکبر نوجوان اپنے والدین دی نافرمانی کرن دے بیٹا والدین والد دی نافرمانی کرن دے دھی والدہ دی نافرمانی کرن دیے پر اللہ دی لعنتاں ہی بسنن پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تریجا ہمارا آپ نے فرمایا ملعون من عاملا فرمایا ملعون من اکا والدیہ جرا والدین دا نافرمان ہے ابا تے اماں دا نافرمان ہے فرمایا بندے تے بھی اللہ دی لعنت ہے اللہ دی پھٹکار ہے اے عمل بھی لوگوں نہ کیتا کرو اپنے عملے دی اصلاح کرو اپنی اماں دی اللہ اکبر اپنی اماں کو راضی کرو اپنے ابے کو راضی کرو ناراض نہ کیتا کرو ورنہ میرے پیغمبر دا فرمان سچ ہے ساری دنیا کو اللہ اکبر ساری دنیا ایک پاسے نہیں ہے ساری دنیا کو غلطی تھی سکتی ہے لیکن میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ایک آپ دا فرمان سچا ہے آپ فرمیدن ملعون من اکا والدیہ جرا والدین دا نافرمان ہے گستاخ ہے ان بندے تے بھی اللہ دی پھٹکار ہے اللہ دی لعنت ہے بار بار میں کیوں بار بار پڑھتا کھڑا ہوں کیونکہ نوجوانے کو پیغام دینا چاہتا لوگوں آؤ آج نوجوانوں اپنے والدین دی خدمت کرو اپنے والدین دی نافرمانی نہ کیتا کرو گستاخی نہ کیتا کرو اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ہی واسطے فرمایا جرا والدین دا نافرمان ہے ان تے اللہ دی لعنت ہے آؤ لوگو تریجا فرمان پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ان فرمان دے وچ بھی دو چیزاں میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو عمل فرمائے او آج سارے معاشرے عام ہیں دو عمل او کیرے عمل این حدیث کو میں پورا ہفتہ لبتا رہ گیا الحمدللہ یہ حدیث لب گئی ہے اور یہ حدیث دا میں ذمہ دار ہاں اور خود میں اپنے ہتھے نالے حدیث دے وچوں کتاب دی حدیث دے وچوں کٹ کے لکھی ہے اور سنو سارے معاشرے تے دو چیزاں عام ہیں اور انہیں دو چیزیں تے اللہ تعالیٰ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہیں دو چیزیں تے اللہ دی لعنت ہے آپ فرمائیں صوتانی ملعونان فی الدنیا والآخرہ فرمایا دو چیزیں دو آوازیں آواز کیوں آپ نے فرمائی ہے اور ایک آواز گانے دی اور دوسری آواز نوحہ کرنا والی تیری فوت کی دے اوتے میت فاویلا کرے روے اے دو آواز آپ نے فرمایا دنیا اور آخرت تے دو آوازیں تے اللہ دی لعنت ہے اللہ اکبر کہہ رہی ہے آپ فرمائیں صوتان ملعونان فی الدنیا والآخرہ فرمایا دو آوازیں لعنتی آوازیں دو جنہیں تے اللہ دی لعنت بستی ہے دنیا اور آخرت دے وچ او کہنی آوازیں آپ فرمائیں کہ آقا علیہ الصلوۃ والسلام فرمائیں مزمار عند نعمت خوشی تے وقت گانا چلاونا موسیقی چلاونا فرمایا این گانے کو چلاونا این آواز تے بھی اللہ دی لعنت ہے ان سی خوشی ہے اور بیٹے دی شادی ہے دھی دی شادی ہے کیا شادیاں بلا بلا تھی سن ہاں لہذا گانے چلاؤ اللہ ان کے رسول دی ہاں نافرمانی کرو اللہ فرمائے دے جرا خوشی تے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے دے جرا خوشی تے وقت موسیقی سنے گانا سنے فرمایا این آواز تے بھی اللہ دی لعنت ہے ہاں سارے گھر دے وچ دیکھو ذرا یہ چیزاں عام ہیں سارے موبائل دے وچ اپنی اصلاح کرو لوگو آقا علیہ السلام نے فرمایا مزمار عند نعمت فرمایا موسیقی سننا گانا چلاونا نعمت دے وقت نعمت مراد خوشی دے وقت اللہ تعالیٰ نے توفیق دیتی اپنے بیٹی دی بیٹے دے نکاح کرن دی وسعت دیتی اللہ نے وقت آگے تسی گانا چلاؤ آپ فرمیدن این گانے دی آواز تے بھی اللہ دی لعنت ہے ذرا سوچو اپنے عمل دی اصلاح کرو لوگو ہاں خوشی تے گانا چلاونا اللہ دے رسول دی نافرمانی ہے اسا آدھے بس یہ ایک نہیں ہے دو نہیں ہے بل شادیاں تھوڑی آدھے چلو کوئی نہیں ہاں مقالہ مال گنو اللہ دی لعنت گھر گنو پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو آوازیں جنہیں تے اللہ دی لعنت ہے پہلی آواز ہے مزمار عند نعمت خوشی دے وقت گانا چلاونا موسیقی سننا فرمایا اللہ دی لعنت بستی ہے اور دوسری آپ فرمائیں ورنت عند مصیبت کوئی فوت تھی منجے اللہ تعالیٰ کوئی محبوب چیز گھن گنے بیٹا گھن گنے بیٹی گھن گنے ابا گھن گنے اماں گھن گنے دنیا تو چلے منجے فرمایا اماں دے ابے دے میت دے رونا اچھی اچھی واوے نہ کرنا دنیا کو سنانا نوحہ کرنا فرمایا این آواز تے بھی اللہ دی لعنت ہے اسا دیکھو ذرا ہاں اسا بے صبر تھی میں نے کوئی مار میں تھا
اللہ اکبر کچھ لوگ اتنا تک میں سنیے کہ اللہ دی طرف آسمان دی طرف رب دی طرف نظر اٹھاتے کیا دن اللہ تے کوئی دن کہیں دشمنی ہے معاذ اللہ نعوذ باللہ من ذالک ہاں اللہ تے کوئی دن کہیں دشمنی ہے اساں اللہ اوپر بے حوصلے تھی میں ہیں اللہ دا مال ہے اللہ نے گھر کیتے ان دا وقت آگے جدا وقت آ ونجے وہ وقت ٹلدا نہیں ہوندا لوگو یاد رکھو پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ورنۃ عند مصیبت میت دے اوتے نوحہ کرنا رونا واویلا کرنا اپنے اللہ اکبر گریبان کو پھاڑنا اپنے رخسارہ تے چماٹا مارنا یہ سارے معاشرے چ عام ہے اللہ اکبر فرمایا این آواز سے بھی اچھی اچھی رونا واویلا کرنا پوری بستی سنے آپ فرمائیں این آواز سے بھی اللہ دی لعنت ہے این عمل تے بھی اللہ دی لعنت ہے لوگوں اصلاح کرو صبر کیتا کرو مصیبت دے وقت صبر کیتا کرو رویا نہ کرو اللہ اکبر آقا علیہ الصلوۃ والسلام نے حدیث دے وچ دو عمل دسے موسیقی سننا گانا سننا اون بندے تے اللہ دی لعنت ہے اور دوجا میت دے اوتے بے صبری کرنا واویلا کرنا رونا اونچی اونچی نوحہ کرنا اپنا جسم کو پھاڑنا اپنے کپڑے کو پھاڑنا این آواز تے بھی اللہ دی لعنت ہے اے دو آوازاں اور آؤ لوگو بھئی حدیث بھی مسلم شریف کی حدیث اللہ اکبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمیدن آقا دو جہاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمیدن لعن من لعن والدیہ فرمایا جرا اپنے والدین کو کوئی بندہ لان تان کرے دے ایویں لان دیا اپنے ابے کو اما کو فرمایا اون بندے تے بھی اللہ دی لعنت ہے اللہ دی پھٹکار ہے لوگوں آؤ اپنی اصلاح کرو اور آؤ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا پنجواں فرمان حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نواسے جناب حسن رضی اللہ تعالیٰ علی ابن ابی طالب دے اللہ اکبر بیٹے اللہ اکبر جنتی نوجوانوں دے سردار حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ فرمیدے ہیں آقا علیہ السلام دے نواسے ہیں حضرت انس فرمیدن بلغنی ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لعن اللہ الناظر والمنظور الیہ آپ فرمیدن تیرا بندہ کہیں عورت دی طرف قصدن اللہ اکبر نظر کہیں عورت کو تو رہ دے نظر غیر مرحم دی طرف نظر تو رہ دے فرمایا اللہ اکبر یا او عورت میک اپ کرتے باہر بازار لوگوں کو دکھاون واسطے فرمایا جرا دیکھن والا ہے جرا دکھاون والی عورت ہے اپنے جسم کو میک اپ کر کے سنگار کر کے فرمایا اون دیکھن والے تے مرد بھی اللہ دی لعنت ہے جرا جان بوجھ تے دے دے ہاں اچانک نظر پہ گئی ہے گناہ دی معافی اچانک دی معافی ہے لیکن جرا بار بار اکھی بار بار دے غیر مرحم غور عورت کو نظر تو راوے آپ فرمیدن لعن اللہ الناظر والمنظور الیہ فرمایا او عورت جن طرح مرد دیکھ دے بار بار ان کو اللہ اکبر دیکھتا رہے دے تکی رہے دے فرمایا این بندے تے بھی اللہ دی لعنت ہے والمنظور الیہ اور عورت جری قصدن گھروں نکلتی ہے میک اپ کرتے دیکھو سارے بازارے دے وچ فحاشی برائی ہاں میک اپ کرتے گھر دے وچ اللہ اکبر میں نے کچھ ایلین لیکن بازار دے وچ چلے ویسن میک اپ کرتے کپڑے اچھے پاتے خوشبوواں لاتے ویسن آپ فرمیندے جری عورت دنیا کو خوشبوواں سنان واسطے سنگار کرتے دنیا کو دکھاون واسطے ویندی ہے آپ فرمیندے جنت دی 70 میل خوشبو ہاں دور ہے پھیلتی رہندی ہے لیکن وہ عورت جری مردے کو دکھاون واسطے بازار دے وچ ویندی ہے فرمایا جنت دے وچ ونجن دی تے دور دی گل ہے آپ فرمیندے وہ عورت اللہ اکبر جنت دی خوشبو کو کہنا پا سکتی جری عورت مردے کو میک اپ کرتے باہر نکل ویندی ہے پتہ کیا لگیا یہ حدیث دے وچ سارے معاشرے دی یہ چیزاں عام ہیں یہ عمل سارے عام ہیں این چیز تے بھی پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے این عمل تے بھی پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے لعنت کیتی ہے جڑا کہیں غیر مرحم عورت دی طرف تکی رکھے ہاں اپنی نظر گندی رکھے اپنا گمان ذہن گندا رکھے عورت دے نال فرمایا اون دے تے بھی لعنت ہے اور جڑی عورت اپنا ذہن گندا رکھے وہ مرد اگر ذہن گندا رکھے دے عورت دے نال او مرد تے لعنت ہے اور عورت این نیت نال گھروں نکلتی ہے میک اپ کرتے سنگار کرتے کہ میں کہیں عورت کو ہاں کہیں مرد کو دیکھاں فرمایا والمنظور الیہ اون عورت کی طرف بھی اللہ دی لعنت ہے آج یہ سارے معاشرے دے وچ دیکھو ذرا سارے بازارے دے وچ سارے معاشرے چ چیزاں ہیں اللہ دی لعنت اللہ دے پھٹکار کیوں ہیں ہی وجہ تو عذاب آندے پن اساں اپنی اصلاح کروں اپنے عملے دی اصلاح کروں آؤ لوگو اے دو عمل پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یہ حدیث پاک وچ آپ نے بیان کیتے آپ نے فرمایا
جیرا مرد کہیں عورت دی طرف جان بوجھتے ہو گندا ذہن رکھے دے، گندا گمان رکھے دے، بری نظر رکھے دے، فرمایا اون مرد تے بھی لعنت ہے، اور جیری عورت گندا ذہن رکھے دی ہے، ہاں نکلتی ہے بازار دے وچ میک اپ کر کے سنگار کرتے، اون عورت تے بھی اللہ دی لعنت ہے۔ یہ عمل سارے معاشرے رب کعبہ دی قسم پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے منبر رسول دے آپ نے آئے منبر دے کھڑ دے میں سچی گال کرنا پیا این معاشرے یہ چیزاں عام میں دکھائے ذرا دورائے نظر آقا اپنے عمل دی اصلاح کرے اپنے گربان جھانکو اور آقا علیہ السلام نے 6واں عمل آپ نے کیا فرمایا آؤ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمائے خلیفہ بلا فاصل سیدنا ابو بکر صدیق خلیفہ ثانی یار غار سیدنا ابو بکر صدیق جامع ترمذی دی حدیث ہے حضرت ابو بکر صدیق فرمائے آقا علیہ السلام نے فرمایا جیرا بندہ کئی مسلمان کو تکلیف دے دے یا ان دے نال فراڈ کرے دے ایسا بندہ بھی ملعون ہی ہے یہ بندے تے بھی اللہ دی لعنت ہے۔ آج دیکھو مسلمان تو تانگے بھرا تو تانگے ہمسائے تو تانگے ہاں آپ فرمائے دے تیرا کئی مسلمان کو تکلیف دے دے یا ان دے نال دھوکہ کرے دے یا ان دے نال فریب کرے دے آپ فرمائے دے ان بندے تے بھی اللہ دی لعنت ہے ان بندے تے اللہ دی پھٹکار ہے۔ آج میں اور تساں اپنے گربان جھانکوں اساں مسلمانے کو کتنا تکلیف دیتی ودے ہیں اے ہن پشاور دے وچ جڑا پچھلے نہیں دھماکہ تے اے مسلمان ہے کرن والا کیا کوئی غیر مسلم ہے مسلمان کو تکلیف دے دے آپ فرمائے دے جڑا کہیں مسلمان کو تکلیف دے دے ہاں وہ چاہے کوئی تکلیف ہوئے ہاتھ نہ ہوئے زبان نہ ہوئے دل نہ نفرت کرے بغض رکھے فرمایا او بندہ ملعونی ہے ان بندے سے اللہ دی لعنت ہے۔ آج ذرا میں تسا اپنے دل دے وچ دیکھوں کہ ایسا کہیں کو ہاتھ نہ تو تکلیف نہیں دے دے زبان نہ تو کہیں کو تکلیف نہیں دے دے دل نہ کہیں نہ تو نفرت نہیں کرے دے کیا سارے اللہ دی لعنت نہیں کیا اللہ دی لعنت مستحق نہیں یہ وجہ تو میں یہ عنوان تیار کیتے ذرا اپنے عمل دی اصلاح کرو اور آخری حدیث بیان تے میں گال ختم کراں جن دے اندر 6 عمل پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان کیتے نا بہت گالی راندیا پھر اگلے جمعے انشاءاللہ بیان تھی سن آؤ ذرا سنو پیارے آقا علیہ السلام دا آخری فرمان اے بھی بخاری شریف دا فرمان ہے اللہ اکبر موتا امام مالک حضرت مالک بن انس رضی اللہ تعالیٰ عنہ جو کہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مسجد ہے آپ تے مدینہ منورہ دے وچ بیٹھ بخاری شریف پڑھے نے اور میں حضرت امام مالک رحمہ اللہ دے بارے پڑھے وہ مدینہ دے وچ پیروں ننگے چلدے ہیں جُتی پا تے کہنا ٹوٹدے ہیں کیوں کہیں نے پوچھے امام صاحب کیوں نہیں جُتی پہندے فرمایا میں ہی وجہ تو جُتی نہیں پہندا ہی گلیاں دے وچ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تلیاں لگن اگر ہی تلیاں تے میری تلی لگ بجے تے میں بخشش واسطے کافی سمجھدا او ان حضرت امام مالک رحمہ اللہ جنہیں اتنا پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نال پیار ہی تے جنہیں والے حدیث پڑھاوے نا اپنے شاگردیں کو کیا لوگ ایک فاصل و نصیحت کرے نا ایویں پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے روضے دی طرف آپ اشارہ کرے دے لوگوں ہر بندہ جھوٹا تھی سکتے لیکن اے ہستی جری روزے والی ہستی ہے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان دی زبان جو سوائے حق سچ دے نکلدا ہی کہنے او ان حضرت امام مالک رحمہ اللہ فرمائے نا آقا علیہ السلام نے فرمایا ستۃ لعنتہم 6 بندے ایسے قسم دے بندن جنہیں تے اللہ دی لعنت ہے اور فرمایا الزائد فی کتاب اللہ جڑا قرآن پاک دے وچ اضافہ کرے دے اون تے اللہ دی لعنت ہے ہاں جڑا قرآن پاک دے وچ اضافہ کرے دے قرآن مکمل ہے نہ قرآن وچ کوئی کمی ہے نہ قرآن وچ کوئی بات ہے قرآن مکمل ہے نہ ان کے اندر کمی پیشی کوئی کہہ نہیں فرمایا الزائد فی کتاب اللہ جڑا قرآن دے مسئلے دے وچ قرآن دے واقعات دے وچ جڑا اضافہ کرے دے این بندے تے بھی اللہ دی لعنت پھٹکار ہے اور فرمایا آپ علیہ السلام فرماتے ہیں دوسری چیز والمکذب بقدر اللہ جڑا اللہ دی تقدیر کو جھٹ لے دے تقدیر برحق ہے تقدیر سچ ہے اللہ اکبر چاہے تقدیر بری ہوئے تقدیر اچھی ہوئے ہاں فرمایا جڑا اللہ دی تقدیر کو جھٹ لے دے ایسا بندہ بھی اللہ دی لعنت تو مستحق ہے اللہ دی پھٹکار تو مستحق ہے اور فرمایا تیجا بندہ وہ ہے والمسلط علی امت بالجبروت ایک بندہ کئی بندے تے کئی مسلمان تے اللہ اکبر ظلم مسلط کیتی کرے تاکہ ہی وجہ تو میں تے ظلم کراں جڑا عزت دار ہے او بےعزت تھی ونجے اور جڑا اللہ اکبر بےعزت ہے او کو عزت دیتی ونجے اج سارے معاشرے دیو کو چلدا پے ہاں اصل لوگ جڑا عزت دار بندہ ہے ہاں چاہے وہ غریب ہے ان کو اللہ اکبر ان کی کوئی ویلیو کہنی ایک پیسے والا ہے اپنے آپ کو
چودھری بلوچ سنے دے وڈیرا سنے دے سردار سنے دے ہاں او ہے بیستا لیکن کو عزت دیتی بنی ہے فرمایا جرا بندہ ایویں کرے کہیں غریب دی عزت کو چھین دے آپ فرمیدن ہاں ان دی بیستی امیر دی بیستی پیسے آنے دی بیستی ہاں غریب کو دیتی بنی اور عزت دار غریب دی عزت امیر کو دیتی بنی سردار کو دیتی بنی فرمایا ایسے بندے دے بھی اللہ دی لعنت ہے آج سارے معاشرے یہ چیز لے کلو عام ہے سارے معاشرے دے وچ یہ چیز اور پنجویں چوتھی چیز آپ فرمیندن والمستحل لحرم اللہ اللہ دیاں حرام کردہ چیزیں تے اللہ دیاں حرام کردہ چیزیں کو حلال سمجھنا انہیں تے بھی اللہ دی لعنت ہے اور اللہ تعالیٰ نے گانا حرام کیتے کہ جرا موسیقی سن دے گانا سن دے گویا وہ اللہ تعالیٰ دیاں حرام کردہ چیزیں کو حلال سمجھی کرے میری تیری کیا ضرورت ہے کہ اللہ نے گانے کو حرام کر چھوڑے شراب کو حرام کر چھوڑے زنا کو حرام کر چھوڑے پیوما دی نافرمانی کو حرام کر چھوڑے تے اسا حلال سمجھی کھڑے ہیں تو والی میں سمجھو اللہ دی پھٹکار اللہ دی لعنت تو مستحق بندہ ہے حضور فرمیدن والمستحل لحرم اللہ اللہ دیاں حلال کردہ چیزیں کو جرا حرام کردہ چیزیں کو حلال سمجھ گنے فرمایا ایسے بندے تے بھی اللہ دی پھٹکار ہے اللہ دی لعنت ہے اور پنجواں عمل پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں والمستحل من عطرتی فرمایا میرے اہل بیت دی حرمت میرے اہل بیت دی عزت کیتا کرو احترام کیتا کرو فرمایا جرا میرے اہل بیت دی توہین کرے دے میرے اہل بیت دی عزت نال کھیل دے حسن و حسین دی عزت نال کھیل دے حضرت علی المرتضیٰ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سارے نبیاں آپ علیہ السلام دیاں ساریاں بیویاں اور آپ دے نواسیاں بیٹے بیٹیاں جرا آپ دے گھرانے دی عزت نال کھیل دے آپ فرمیدن ایسے بندے دے بھی اللہ دی پھٹکار ہے اللہ دی لعنت جرا میرے اہل بیت دی توہین کرن دے میرے خاندان دی توہین کرن دے اور آؤ پنجویں یہ چیز اور آخری چھویں چیز آپ فرمائیں وَالتَّارِكَ لِسُنَّتِي جرا میری حدیث کو چھوڑ دے میرے طریقے کو چھوڑ دے نماز پڑھے اپنے طریقے تے پڑھے روزہ رکھے اپنے طریقے تے کرے فرمایا زندگی ٹی رات گزارے اپنے طریقے تے گزارے میری حدیث کو میری سنت کو چھوڑ دے میرے طریقے کو چھوڑ دے آپ فرمائیں ایسے بندے تے بھی اللہ دی لعنت ہے آج ذرا سوچو میں تسا اپنے گریبان دے وچ کیا یہ نماز اسا پڑھتے ہیں حضور دے طریقے تے ہے روزہ رکھے ہیں حضور دے طریقے تے اٹھنا پاونا سارا حضور دے طریقے تے آپ دے فرمان دے مطابق ہے آپ فرمائیں جرا میری حدیث کو چھوڑ دے میرے طریقے کو چھوڑ دے میری سنت کو چھوڑ دے فرمایا وَالتَّارِكَ لِسُنَّتِي جرا میری حدیث کو چھوڑنا لائے میرے طریقے کو چھوڑنا لائے ایسے بدبخت بھی اللہ دی لعنت ہے اللہ کو دعا ہے کہ اللہ پاک میرے کو دعا کو صحیح معنی دے وچ ایسے عمل تو اللہ پاک میرے کو بچاوے جنہیں تے اللہ دی لعنت ہے اور اگلے جمعے انشاءاللہ باقی حصہ بیان کیتا ویسی اللہ کو دعا ہے کہ اللہ پاک جو کچھ میں بیان کیتے اللہ میرے کو اور دعا کو سارے کو عمل کرن دی توفیق عطا فرماوے اور انہیں امنے تو بچنا چاہیے جنہیں تے خصوصاً اللہ دی لعنت ہے اللہ دی پھٹکار ہے تسا سنیے اللہ کو دعا ہے کہ اللہ پاک میں ناچیز بندے کو عمل کرن دی توفیق عطا فرماوے اور تو کو سارے کو اللہ پاک میرے کو اور تو کو عمل کرن دی توفیق عطا فرماوے دنیا دے رکھے نیکی دا حکم دیون دی اور برائی تو روکن دی اللہ پاک میرے کو توفیق عطا فرماوے این جامعہ کو اللہ پاک جتنے کوشش محنت کرے پن اللہ ایک آباد کرے اور جنہوں نے محنت کی تھی اللہ انہوں نے محنت کا کوشش قبول کرے اور سارے واسطے ایک گھر اللہ کا ذریعہ نجات بناوے اللہ پاک اللہ کو دعا ہے کہ جو کچھ میں ناچیز بندے نے بیان کیتے اللہ میرے کو عمل کرنے کی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ